اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، اج اساں آپ دوستیں کو قرآن پاک دے وچوں ایہو جیاں لقمہ دے سوں، ایہو جیاں پیکج دے سوں جڑے لقمے کو پڑھتے آپ دوست احباب جو ہی اپنے دوست 12 لوگیں تک پہنچے سو، اللہ تعالیٰ دی رحمت دے نال ہوں ڈیہی دے اندر آپ دوست احباب خوشی پیسو۔ ایندے کنے پہلے میں آپ دوستیں کو نماز کے احکام کتاب دے وچوں دو گالی دسا دیواں جو حضرت سیدنا حذیفہ آپ فرمیندن جو میں ایک جگہ تے اتے گیا اتھاں کر ایک شخص نماز پیا پڑھدا ہا تے او جڑی نماز پڑھدا پیا ہا، نماز دے وچ او رکوع سجدہ ایندی پرواہ نہ کریندا پیا ہا تے رکوع سجدہ ایندے وچ غلطی کریندا پیا، یعنی کہ وہ چھڑیندا پیا ہا۔ دوستو بھائیو، حضرت حذیفہ آپ فرمیندن جو میں اون شخص کو حاکم جو تیری اگر موت آونے ہی نماز دے اندر تے تو مومن دے اندر شامل کانا تھی سے۔ حضرت حذیفہ آپ فرمیندن جو میں اون شخص کنے پوچھن لگا جو تے کو چوکھا عرصہ تھی ویندے ہی طریقے دے نال نماز پڑھ دیں۔ میرے دوستو بھائیو، او شخص دسیندے جو میں کو 40 سال تھی گن میں ایویں نماز پڑھدا۔ حضرت حذیفہ آپ فرمیندن 40 سال دے اندر اگر تے کو سجدے یا قیام یا ہی نماز دے اندر تے کو موت آویندی، لیکن او موت جڑی ہے مومنے والی نہ آوے ہا، بلکہ مومن کنے ہٹ تے بے بندے کو جی میں موت ہوندی ہے تے کو یہ موت بھی اویں آوے ہا۔ میرے دوستو بھائیو، بھی روایت دے اندر حضرت سیدنا ابو قتادہ آپ روایت فرمیندن جو نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ساکوں ارشاد فرمائے نے جو لوگیں دے وچوں بدترین شخص اوہ ہے جڑا جو نماز دا چور ہے۔ دوستو بھائیو، ہون نماز دا چور وہ کے کو آکھیا ویسی؟ صحابہ کرام یہ پوچھن لگن جو حضور یہ کیا مطلب ہے؟ نماز دے چور دا کیا مطلب ہے؟ کیڑا بندہ ہوندے جڑا جو نماز دا چور ہے؟ کیویں نماز دی چوری کریں دے وہ بندہ؟ سارے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے میرے صحابہ، نماز دا چور او بندہ ہے جڑا جو نماز دے اندر قیام قرات یا سجدہ یا رکوع چھوڑ دیندے، ای کو آدن نماز دا چور۔ تے دوستو بھائیو، ہن اساں آپ دوستیں کو او پیکج او گالیں او لقمے قرآن پاک دے وچوں کڈ تے دسیندے پیوں جڑے لقمے کو تساں پڑھتے بنے دوستے 12 دوستیں تک پہنچے سو۔ اللہ تبارک و تعالی اپنے پیارے حبیب دی صدقے دے نال آپ دوستیں کو خوشیاں عطا فرمیسی۔ دوستو بھائیو، وہ لقمے کیا ہیں؟ قرآن پاک دے حوالے دے نال ہیں۔ جو پہلی گال ہے جو سپارے قرآن پاک دے کیتی ہیں، قرآن پاک دے سپارے 3 ہیں۔ قرآن پاک دے اندر سجدے کیتی ہیں
قرآن پاک دے اندر سجدے 14 ہیں۔ قرآن پاک دے اندر سورتاں جڑیاں ہیں، سورتیں دے وچ مکی جڑیاں سورتاں ہیں، مکہ المکرمہ دے اندر جڑیاں نازل تھیں او سورتاں کیتیاں، مکی سورتاں جڑیاں ہیں او 86 ہیں۔ میرے دوستو بھائیو، قرآن پاک دے اندر سورت مدنی کیتیاں جڑیاں جو مدینہ المنورہ دے اندر اے نازل تھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اتے۔ سورت مدنی جڑیاں ہیں 28 ہیں۔ تے دوستو بھائیو، ایویں قرآن پاک دے اندر جڑے رکوع ہیں او کیتیاں، قرآن پاک دے اندر رکوع جڑے ہیں 540 رکوع ہیں۔ ایویں دوستیں کو اگو تے بیا دساواں جو قرآن پاک دے اندر آیات جڑیاں ہیں، آیات کیتیاں قرآن پاک دیاں ٹوٹل قرآن پاک دیاں آیات جڑے ہیں 6666 آیات ہیں پیاں۔ دوستو بھائیو، قرآن پاک دے اندر جڑے حروف ہیں او حروف کیتیاں، حروف دا مطلب کیا ہے؟ الف با جیم دال ٹوٹل یکے ملاتے تے لفظ نئی لفظ جڑے بندن او حرف رل تے لفظ بندن، یعنی کہ الف واو یا اے حرف ہیں، انہیں کو اگر اساں رلا دیوں الف واو یا اے لفظ بن سی ٹوٹل پورا انہیں کو رلاتے، جڑے ویلے اساں لفظ کٹھے کریں ہوں ویلے آیات بن دیے۔ تے دوستو جڑے حروف ہیں قرآن پاک دے اندر حروف کیتیاں، قرآن پاک دے اندر حروف 32,03,760 حروف ہیں پہ۔ دوستو قرآن پاک دے اندر زبر کیتیاں، قرآن پاک دے اندر زبر جے رہن 53,243 زبر ہیں۔ دوستو بھائیو، قرآن پاک دے اندر زیر کیتیاں، قرآن پاک دے اندر زیر 39,582 زیر ہیں پہ۔ قرآن پاک دے اندر پیش کیتیاں، قرآن پاک دے اندر پیش 8,804 پیش ہیں پہ۔ قرآن پاک دے اندر مد کیتیاں، جنہیں مد دا آپ کو دساواں، مد اون چیز دا نام ہے جڑے حرف دے اتے مد آ ونجے اون حرف کو اساں 5 الف دے برابر چھکینوں، یعنی کہ یہ طریقہ اے ہے، اے ہن مثال ہے جو جیم دے اتے مد ہے، جیم کو کیویں چھکنے اے طریقہ استاد صاحب کو دسائیں نے، جو اساں جیم دے اتے مد کھڑیے تو کو میں جیم دا طریقہ دسیں دا پیا، مد دی تعریف ہے جو جیم اے طریقہ ہے تے جیم مد کو جڑی حرف دے اتے آ ونجے چھکنا بھی اتنا ہے، این طریقے دے نال چھکنے ایک آدن مد۔ قرآن پاک دے اندر مد کیتیاں، قرآن پاک دے اندر مد جڑی ہے 1771 مد کھڑی ہے۔ دوستو اے ہا پیکج، اے ہا ساڈا اج دا سبق، اے ہے اللہ تعالیٰ دی رحمت دا مستحق، یعنی کہ انسان دو رحمت گھن تے آمن والا لقمہ، انسان کو خوشی دیون والا لقمہ، تے میں دوستیں کو ایہو اج پیغام دینا جو تساں آزما تے دیکھو۔ میں اتنا ضرور آکھساں جو اگر شیطان
ہٹکیندے انسان کو جو شیطان جڑا ہٹکیندے یقیناً جڑے ویلے انسان ہٹکیندے او ہی وجہ تو ہٹکیندے جو پرلا جڑا بندہ ہے او نیک کام کریندا پیا ہوندے تے دوستیں بھائیے کو یہ اپیل یا گزارش کرے سا شیطان جڑا ہے انسان دا کھلا دشمن ہے تے دوستیں کو یہ اپیل یا گزارش کرے سا جو سارا جڑا اے ٹاپک ہے سارا لکم ہے سارے جڑے اج دے گالی ہیں انہیں کو آپ بھی سنو سارا جڑا چینل ہے کو سبسکرائب کرو این لکمے کو این گال کو اپنے دوستیں تک پہنچاؤ تاکہ دوست جڑے ہیں تے سارے وہ بھی این گال کو سنیں اور اللہ تعالیٰ دی خوشنودی حاصل کریں دوستو بھائیو آپ کو ریکویسٹ آپ کو اپیل آپ کو گزارش ہے کہ سارا جڑا چینل شاید بھی لوگ 622 ہے ایکوں سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ دوستیں تک پہنچ ونجے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ